کوئی، اللہ معاف کرے، فوتگیاں دی، اوہناں نوں جا کے پچھو نا کیوں بناندے نیں۔ ایہناں نوں صحت دوے، ایہہ تے فیر جیندے جاگدا انسان۔ نہیں بابا جی، ہن کورس کروانا پورا۔ ایہنے کورس پورا نہیں کیتا، دوبارہ آیا۔ ہاں جی، نہیں۔ نیچے گر گیا جے، نہیں بیٹھا گیا اوہناں دے کول۔ السلام علیکم پیارے بھین بھائیو، کی حال چال اے؟ امید کردی کہ تسی سب ٹھیک ٹھاک ہووو گے، جتھے رہو خوش رہو، آباد رہو، ہسدے رہو، مسکراندے رہو۔ اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ گھر آ گئے سی اور ندیم دے بھائی ایتھے، دوست وی ایتھے۔ میں کہیا تسی نا کپڑے چینج کروا جاؤ ایہناں دے۔ اور کافی زیادہ سوج اے بازو تے، ایہہ دیکھیے ایدھر وی، اور لت تے وی ایویں سوج اے۔ اور ایس بازو تے نہیں آئی، ایہہ دیکھیے ایدھر ناڑاں نظر آ رہیاں نیں، ایہہ کمزور اے۔ اور ایہہ دیکھو کیویں سوج نال موٹی ہوئی اے۔ بس جی اللہ تعالیٰ صحت دے۔ میں ویڈیو نہیں سی بنانی، بس ساڈے کوئی ہیگے نیں ایویں دے بھین بھرا، کیونکہ پہلے وی سانوں بہت زیادہ غلط کمنٹ آندے سی، اسی نہیں دھیان کیتا وی ہیگے نیں لوک، کردے نیں، کری جان دے، کوئی فرق نہیں پیندا۔ لیکن نہیں، کئی کہندے تسی گھر دی اپنی ویڈیو بنا کے دکھاؤ، کئی کہندے نہ دکھاؤ۔ اس واسطے جیویں اپنے گھر دے حالات، اپنے گھر the routine دکھا رہی سی، اس واسطے جو میرے نال ایہہ واقعہ ہویا، ایہناں نوں اٹیک ہویا، میں اوہ اس کر کے میں ویڈیو بنائی اے۔ بھین بھرا پتہ چلنا چاہیدا کہ ایہدے گھر ایہہ معاملہ، ایہہ مسئلہ بنیا، ایویں بیمار ہوئے نیں، ایہہ چیز ہوئی، سب نوں پتہ لگے۔ اور کہندے آ اوہ پتہ نہیں کوئی بھین اے کہ بھرا اے، اوہنے کہہ تا تسی ڈرامہ کیتا اے۔ اللہ معاف کرے، اللہ معاف کرے، ایہہ بیماری ڈرامہ؟ اوہنوں کہن لگے نوں وی ڈر نہیں لگا کہ اللہ تعالیٰ کولوں میں ڈر کے کہواں، کیوں میں ایہو جیہے غلط کمنٹ کرن ڈیا واں۔ جے میرے تے کوئی ایسا وقت آ جاوے، اسی فیر وی کہنے کہ اللہ تعالیٰ کسے نوں ایسا وقت نہ دکھاوے جو ایس ٹائم میرے تے وقت آیا۔ یوٹیوب تے نا، یوٹیوب تے سرچ مارو تے اللہ معاف کرے کہ کوئی فوت ہوندا اے نا، اوہدی میت تک، جنازہ تک، قبرستان تک وکھاندے نیں۔ اللہ معاف کرے، اللہ تعالیٰ ایہناں نوں صحت دوے، ایہہ تے فیر جیندے جاگدا انسان اے۔ اس بندے نوں ذرا وی سوچ نہیں آئی کہ میں کی الفاظ استعمال کر رہیا، کی کمنٹ کر رہیا کہ ایہہ ڈرامہ کیتا اے، ایہو جیہا ڈرامہ ہوندا اے؟ ایہہ وی ڈرامے کردے ہون گے تے ایہناں نوں پتہ اے کہ ڈرامہ ہوندا اے۔ اللہ تعالیٰ ایہو جیہا وقت نہ لیاوے کسے تے، اسی فیر وی اوہنوں دعا ہی دیندے آں۔ پہلے وی ایہناں نوں فالج ہویا سی اج توں 5 سال پہلے، اودوں ایہہ بھرا ساڈا کتھے سی؟ میرا اللہ مددگار سی، میرے اللہ نے میری مدد کیتی اے تے اللہ دی رحمت نال ایہناں شفا ملی اے۔ اور جیندا جاگدا اے بابا حکیم۔ اج وی اوہناں نے ایہو کہیا اے کہ تسی اودوں آئے سی اپنا، نہیں تسی دوائی پوری دتی ایہناں نوں، نہیں کورس پورا کیتا، اس واسطے دوبارہ ایہہ مسئلہ بنیا، ایہناں دے نال جھٹکا لگا، اٹیک ہویا اے۔ اور اوہدے کول ہی اسی اج گئے آں اور تسی اوہدے زبانی ویڈیو میں بنائی اے، تسی سن سکدے بھین بھرا۔ میں ویڈیو بنا کے غلطی کیتی اے تے فیر تہانوں ایہہ وی ہونا چاہیدا کہ جیہڑے وڈے وڈے یوٹیوبر آ ویڈیو بناندے نیں میتاں دی، اللہ معاف کرے، فوتگیاں دی، اوہناں نوں جا کے پچھو نا کیوں بناندے نیں۔ اینی سمجھ آ گئی اے دنیا دی وی جیہڑا بندہ ٹردا وا، اگے ودھدا اے، قدم اگے کردا اے، اوہنوں ٹرن نہیں دیندے، اگے نہیں جان دیندے، اوہنوں دھکا دے دیندے نیں۔ تے اللہ تعالیٰ نہ کسے نوں دھکا دوے، بندیاں دھکا دین نال کوئی فرق نہیں پیندا۔ کورس پورا نہ کیتا نا، فیر we out اے۔ نہیں بابا جی، ہن کورس کروانا پورا۔ ایہنے کورس پورا نہیں کیتا، دوبارہ آیا۔ ہاں جی، نہیں۔ جڑ بنی کھڑی اے۔ 40 روپے دی چاہ بنواؤ، 40 روپے دودھ۔ ٹھیک اے۔ دوائی دوانے، اللہ رحمت کرے گا، باہر نکلے گا بھائی، تھوڑا جیہا اگے جاوے، ساڈے نال تینوں پتہ مسیت آ۔ ہاں جی۔ تھلے ہوٹل آ۔ میں کہیا 40 روپے دی چاہ، 40 روپے دودھ لیا دے۔ چار بندے مالش کردے پئے، لیکن اوہدی بانہہ لت نوں کوئی اثر نہیں۔ ہن بابا جی آپ لگے نیں، اللہ کرے ٹھیک ہو جان۔ اتار کے ایہدی ملائی اتار لو۔ اک پائیا دودھ وچ ہلکی پتی لا کے، ایہہ ڈھائی پڑیاں کٹھیاں سویرے 8 وجے، فیر اک پائیا دودھ وچ ہلکی پتی لا کے پائی، ایہہ ڈھائی پڑیاں کٹھیاں شام نوں 8 وجے۔ ادھا گھنٹہ سرھوں دے تیل نال مالش سویرے، ادھا گھنٹہ سرھوں دے تیل نال مالش شام نوں۔ 1.5 کلو دودھ بغیر پتی دا سویرے 8 توں راتی 11 وجے تک اک اک چمچ کر کے سارا دن پیا۔ نہان دل کردا، تولیہ گلا کر کے نچوڑ کے پنڈیاں تے مار تے کپڑے چینج کر، نہوا نا۔ سوٹاں چوں آڑو، شوگر نہیں ہیگی نا؟ شوگر تے نہیں ہیگی؟ اللہ دی رحمت اے۔ آڑو، آلو بخارا، مٹھڑا، اک دو انار ایہہ دے سکدا۔ سبزیاں چوں کدو، ٹینڈا، توری، چکوترا، یخنی، ڈگرا پا دے۔ نہان دل کردا، تولیہ گلا کر کے نچوڑ کے پنڈی تے مار تے کپڑے چینج کر، نہوا نا۔ سارا دن کولر دے کے بٹھا ایہنوں۔ رات نوں پکھے دے اگے چارپائی پہلی ایہدی ہووے۔ بکرے دی گردن دی گوشت دی یخنی 15 دن لگاتار چلا، 1 مہینہ 25 دن the period مکمل کر۔ بھاویں 10 دناں نارمل ہو جاوے، بھاویں 20 دناں نارمل ہو جاوے، 1 مہینہ 25 دن the course کر جڑ کھٹ دی بیماری دی۔ بکرے دی گوشت دی یخنی نہیں ملدی، بعض ٹائم بہتی دال مونگی دی پانی چ ابال تے کالے مرچاں دی، کالے چنے دی یخنی بنا کے چنے سمیت روٹی۔ آنڈے ابال کے زردیاں کڈھ دے، سفیدی تے کالی مرچ پا کے پیاز دی سلاد بنا کے روٹی دے۔ دلیا، سابو دانہ، مٹھا، سیویاں ددھ پکا کے مٹھیاں ددھ نال روٹی کھوا دے۔ بٹھا گڈی، اللہ خیر کرے گا۔ تھلے اتار کے ددھ پیا۔ ہن جا رہے گھر۔ تقریباً سانوں 2 توں 3 گھنٹے ہو گئے آیاں نوں۔ لگاتار چار بندیاں نے مالش کیتی، لگاتار۔ ہن 2 مہینے the course دسیا جی بابا جی نے۔ پہلے وی اسیں ایہناں کول دوائی لئی سی۔ لت وی چک دو ماڑی جئی۔ ہویا ہویا۔ تن جنے، چار جنے چکیا اے اور رکشے چ بٹھا رہے نیں اور نہیں بیٹھا جا رہیا ایہناں کول۔ اک جنا ایدھر دی آ جاؤ، چل اندروں پھڑ لے۔ اللہ تعالیٰ صحت دیوے جی، اللہ تعالیٰ میری پریشانی دور کرے۔ نیچے گر گیا جی، نہیں بیٹھا گیا اوہناں دے کول، بیٹھا نہیں جا رہیا، نیچے ڈگ پئے۔ دھیان نال، دھیان۔ سدھا اوہدے کول نہیں نا آیا جا رہیا، تہانوں آپ کرنا پینا اے تہانوں۔ جی گھر آ چکے نیں، رکشے چوں کڈھدے پئے نیں۔ آسرا نہیں نا ہو رہیا۔ آسرا نہیں نا اجے ہو رہیا، ہن آہستہ آہستہ ہی اے۔ گھر آ گئے آں جی اسیں۔ میں ہن چاہ بنا کے ہٹی سی، کیونکہ ندیم نوں دوائی دینی سی اور میں کہیا کیک منگا کے دینی ایہناں نوں، کیونکہ اک ٹائم دی دوائی تے اوہناں نے اوتھے کھوا تی سی حکیم صاحب نے۔ اور اوہناں نے کہیا بئی تن ٹائم تسیں دوائی دینی اے اور چاہ نال دینی اے اور اس توں بعد دودھ دینا اے جی۔ اور دودھ وی پانی توں، جیویں پانی دینا نا، اوویں دودھ دینا اے، پانی گھٹ دینا ایہناں نوں۔ تے کہندے سی بئی 8 دن دی دوائی تسیں لے جاؤ، کیونکہ دکان بہت زیادہ دور آ ایہناں دی۔ تقریباً سانوں ادھا گھنٹہ لگ گیا جی رکشے تے جان دا اور واپس آن دا۔ کہندا بئی بار بار کیویں آؤ گے، چلو تسیں آئے جے ہن 8 دن دوائی تے لے کے جاؤ۔ میں کہیا نہیں بھائی، تسیں 2 دن دی دے جاؤ، میں فیر لے جاواں گی۔ بس اینی گنجائش نہیں سی ہے۔ چلو بئی جنے ہے سی میں اوہ لے آئی آں۔ اگے اللہ وارث اے، اللہ تعالیٰ رحمت کرے گا، وسیلہ بنائے گا اور کوئی دوائی فیر لے لواں گے جیویں مکے گی۔